دو بندے بیٹھے نیں۔ چکوال آلیو، میری گل دے نال نال چلنا اے۔ اک پڑھیا لکھیا اے، اک ان پڑھ۔ پڑھیا لکھیا وقت دا عالم اے، ان پڑھ آجڑی۔ بزرگ بیٹھے نیں، مشاعرہ صرف وقت گزاری دا نام نہیں ہوندا۔ محبوب دیاں زلفاں یا اوہدے ہوٹھاں دا نام نہیں ہوندا۔ ایہدے وچ بڑے سبق ہوندے نیں۔ لین آلے تے وی ڈیپینڈ کریندا اے تے دیون آلے تے وی ڈیپینڈ کریندا اے۔ ان پڑھ پڑھے لکھے بندے تے، وقت دے عالم تے سوال کریندا اے، یار اسی بڑے گنہگار ہاں، ساڈا کی بنسی؟ ہن وقت دے عالم نوں اپنے علم تے مان آہی، اس آکھیا کجھ وی نہیں ہوونا، بخشی ونجنا اے۔ ہن آجڑی دی گل سننی اے۔ آجڑی آہدا اے نہیں، ایہہ بازی ہے عقیدت دی، جے ہار گیوسے تاں ککھ نہ لبھسی۔ ایہہ بازی ہے عقیدت دی، جے ہار گیوسے تاں ککھ نہ لبھسی۔ خدا توں وکھرا کسے دے ڈر توں جے ڈر گیوسے۔ ایہہ بازی ہے عقیدت دی، جے ہار گیوسے تاں ککھ نہ لبھسی۔ خدا توں وکھرا کسے دے ڈر توں جے ڈر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ ہن توجہ کریائے، دنیا داری توں ہٹ کے کاوش، گل اے میری توں یاد رکھیں، ہک صحابی دا بغض لے کے جے مر گیوسے تاں ککھ۔